رجب دا مہینہ ہے تے میرے آقا تبوک واسطے جا رہے، آپ نے فنڈ دا اعلان کر دیتا، فصلہ پاک کے تیار نے، سال دا راشن پانی آن والا، صحابہ نے کوئی پرواہ نہیں کی تھی، کردہ سارا سامان ابو بکر چکیا، رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول لے آئے، عمر ابن خطاب کرے گئے، سارا مال جمع کیتا ہے، ان دے دو حصے کیتے میں، ادھا مال کرے رکھے ہیں، ادھا مال چکے آتے نبی پاک دے کول لے آئے نے، حضرت عثمان آئے رضی اللہ تعالیٰ نو، آقا فرمان دے نے عثمان پیارے ہیں، ذرا غزوہ تبوک دی تیاری ہے، تے فنڈ دی لوڑے، ذرا کھلے دل نال محبت فرما، حضرت عثمان فرمان دینے 300 اونٹ بما ساز و سامان میں دے دیاں گا، آقا فرمان دینے عثمان فی الجنہ، ذرا تھوڑی کو ہمت اور مار دے، سونیوں 100 اور دے دیاں گا، میرے پاک پیغمبر فرمان دینے عثمان فی الجنہ، سونیوں 100 اور دے دیاں گا، آقا فرمان دے عثمان فی الجنہ، 900 اونٹ 100 گھوڑا کلے عثمان نے اعلان کر دیتا ہے، رضی اللہ تعالیٰ نو 1000 دی گنتی پوری کر دیتی، آقا فرمان دینے کچھ نگدی بھی چاہی دائے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو ایک روایت اندر میں پڑے ہے، لاہور والے میں نو رب دی عزت دی قسم ہے، ایسے ہفتے دے دوران مختلف کتاباں دا مطالعہ کر دیاں، ایک کتاب دے اندر صحیح سندنال بات لکھی ہے، حضرت عثمان نے 2900 اونٹ میرے آقا دے اشارے تے مجاہدین نو تعاون کر دیتا ہے، اگلی گلتے آنا سنے آنجے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے 19.5 یا 20 کلو چاندی نبی پاک نو لے آکے دیتی، 5.5 کلو سونا لے آکے دیتا، میرے پاک پیغمبر عثمان دا مال ہاتھ اندر پکڑے ہے، اینج سٹی جاندے نے، ہاتھاں دے اندر میرے آقا کدے دائیں کدے بائیں، فرمائی جاندے ما ذرہ عثمان، ما ذرہ عثمان، ما عمل بعد اليوم، اے غزوہ تبوک دا موقع ہے، حضرت عبد الرحمن بن عوف آئے، میرے پاک پیغمبر فرمان دینے عبد الرحمن تمہیں ذرا تعاون فرما، 40,000 درم حضرات سونے دے سکے میرے پاک پیغمبر نو لے آکے دیتے، جڑے 5 کلو نالو زیادہ بندے نے، چاندی بھی لے آکے دیتی ہے، ایک میرے پاک پیغمبر دا صحابی ہے، حضرات اس صحابی دا نام ابو عقیل رضی اللہ تعالیٰ نو، اے انصاری صحابی ہے، انہیں سارا دن محنت مزدوریاں کیتیاں نے، رات ساری رات کنویں دا پانی فصلہ نو لگایا ہے، 4 کلو 4 سیر چوارے کھجوراں ملیاں، 2 کلو کرے بیوی بچیاں نو دے آیا ہے، 2 کلو آمینہ دے لال کو لے کے آگے آئے، جذبے تے غور کرنا ہے، سار تے غور کرنا، میرے آقا نے اندیو 2 کلو چوارے تے کھجوراں پکڑیاں، دیگر جڑا سامان پہ آئے، میرے آقا نے سامان دی اوپر بکھیر کے اندے لی برکت دیاں دعاواں کر دیتیاں نے، ایک نبی پاک دا صحابی ہے جن دا نام عاصم بن عدی رضی اللہ تعالیٰ نو، انہیں 90 وسق، ایک وسق اندر 150 کلو وزن ہوندہ ہے، 90 وسق یعنی 13,500 کلو کھجوراں، 13,500 کلو کھجوراں آمینہ دے لال دے قدماں دے اندر لے آکے میرے آقا دی محبتوں قربان کر دیتیاں،
منافق اے منظر ویکھ کے آندے نے ایویں تعاون کری جاندے جیڑا تھوڑا تعاون کردا ہے منافق آندے نے اس تیرے تعاون کی بنے گا جیڑا بہتا تعاون کردا ہے منافق آندے نے اے ریاکاری کر رہا ہے استغفر اللہ کوئی صحابی تھوڑا تعاون کرے منافق آندے نے کلو کلو کھجورا نہ کی بنے گا ہسی جاندے مذاق کری جاندے جے کوئی صحابی بہتا تعاون کردے آندے نے اے ریاکاری تے تکبر دکھلاوا کر رہا اللہ پاک نے اسے بعد دا تذکرہ فرمایا ہے الذین یلمسون المتبعین من المؤمنین فی الصدقات والذین لا یجدون الا جہدہم فیسخرون منہم سخر اللہ منہم ولہم عذاب علیم منافقان دے رب پول کھول کے صحابہ نو حوصلے دے رہے ہیں کہ اے گلاں کری جاندے نے مذاق اڑا رہے رب انہاں دا مذاق اڑا رہے ہیں صحابہ مال لے آ رہے نے جمع کرائی جاندے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم پریشان آپ نے فرمایا اجے مال تھوڑا ہے اور لے کے آؤ تے صحابہ خدا دی قسم بڑھ چڑھ کے تعاون فرما رہے بڑھ چڑھ کے محبت نہ تعاون کری جاندے نے ایک بی بی اللہ والی حضرات نبی پاک دے کولائی آپ دی صحابی ہے آکھے آندھی سونیو اے محبوبہ تساں فنڈ دا اعلان کیتا ہے تے میرے کول تے دین واسطے کھجورا مال دولت پیسے نہیں اے دودھ پیندہ چھوٹا جا بچہ لے کے آئیاں اے بچہ قبول کر لو تے میرے واسطے دعا کر دینا آقا فرماندے نے بی بی اے تیرے بچے دا میں کیا کرانگا تے بی بی آندھی سونیو آقا فرماندے نہ سواری تے بین جوگا نہ تیر توت کمان پکڑان جوگا نہ زخمیاں نو پانی پلان جوگا اے بچہ ساڑے کس کم دا بی بی آندھی محبوبہ جدو آمینہ سامینہ دشمن نہ ہوئے گا دشمن دے تیر تلوار تو اڈی طرف آنگے تے میرے بچے نو چکے اس تیر تلوار دے اگے کر دے آجے اے تیر تلوار نیزے میرے بیٹے دے جسم اندر پیوست ہو جانگے محبوبہ تو اڈی جان بچ جائیں گی میرا بچہ شہید ہو جائے گا اے تو اڈے ٹال دے کم آئے گا میں شہیدی ماں بن جاوانگی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اے بی بی اے عرضاں کر رہی ہے تے صاحب دل نے بڑی کمال گل لکھی ہے جنگ تبوک تیاری کی تھی تے جدو رسول الہی جنگ تبوک تیاری کی تھی جدو رسول الہی ایک مائدہ ایک کوئی بیٹا او پاس رسول لے آئی خدمت اندر حاضر ہو کر ادب عرض سنایا اے مال خزانہ میرا چولی تیری وچ پایا نبی کے صلی اللہ علیہ وسلم نبی کے رکھ خدمت اندر نہ کر ایڈی دلیری مائی کے کافی میں نو حب محبوبہ تیری سونیو تو اڈی
محبت اندر سب کچھ قربان ہے جانا جاندیاں نے تے جان بچے جاندے نے جان تہاڈی محبت دی ضرورت ہے اللہ پاک دی رضا مندی چاہی دیئے آقا فرماندے نے صحابیو اور فنڈ دی ضرورت ہے مال اور لے آؤ حضرات بڑی کمال درجے دی روایت پڑھن لگا اے جڑی روایت سنان لگا خدا دی قسم جدو کل میں روایت پڑھ رہا سا میرے انگ انگ لوں لوں دی اندر عجیب جیا کرنٹ پیدا ہو گیا آقا فرماندے نے فنڈ اور لے آؤ حضرت ابو بکر کرے چلے گئے رضی اللہ تعالیٰ نو سیدنا صدیق نے انج دیوار تے جا کے ہاتھ مارنا شروع کر دیتا ہے بیٹی عائشہ کہن لگی بابا کی کر رہے ہو انج دیوار تے کیوں ہاتھ مار رہے ہو فرمایا بیٹی عائشہ اس دیوار تے ایک میں سوئی ٹنگی سی ہاتھ مار رہے ہوں کاشو میں نو سوئی مل جائے نبی پاک نے غزوہ تبوک لی فنڈ دا اعلان کیتا ہے وہ سوئی آج میں نو مل جائے تے میں سوئی بھی نبی پاک نو دے دیا سفر اندر رستے اندر مجاہدین دے کپڑے پھٹن گے سوئی نال ٹانکے لا لین گے اللہ پاک میں نو اندہ بھی اجر و ثواب عطا کرے گا ادھر کی یہ رات دا ٹائم ہے ابو بکر صدیق ایک واری کہہ دیو رضی اللہ تعالیٰ نو ساری رات کروٹاں بدل دے رہنے حضرات کدے ادھر پاسا بدل دینے کدے دوجے پاسے پاسا بدل دینے نیند نہیں آ رہی اماں جان عائشہ فرما دیا نے بابا گل کی ہے ابو جی سوندے کیوں نہیں نیند کیوں نہیں آ رہی ابو بکر فرما دینے بیٹی ہے نیند کتوں آئے میرا مرشد پریشان ہے امام کائنات فرماندے نے فنڈ جے تھوڑا ہے 30,000 دا لشکر تیار 18 بندے ایک ایک سواری 18 بندیاں نو ہوں دیئے سفر لمبا ہے زیادہ راہ دی ضرورت ہے میرے کل جو ایسی میں دے دیتا ہے اے بیٹی عائشہ اے تیرے ابو بکر نے جڑے کپڑے جسم تے پائے نے اے کوئی 32-33 درہم دینے میرا دل کردہ ہے 32 درہم دے کپڑے بازار دے اندر بیچ دیا ایک سادہ پرانا ٹاٹ لے کے پالواں باقی پیسے بھی آمینہ دے لال دی گود اندر آپ دے قدمہ تو نچھاور کر کے اللہ دے راہ اندر دے دیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو صبح دن چڑھے ہیں حضرات کپڑے اتارے بازار لے گئے ایک سادہ پرانا ٹاٹ جنو 28 ٹانکے لگے نے ایتوں پھٹے ہیں ٹانکہ لگے ہیں ایدروں پھٹے ہیں بغلہ تو پھٹے ہیں 28 ٹانکے لگے نے انجدہ پرانا ٹاٹ جسم تے چڑھائے ہیں کپڑے بازار اندر بیچے 32 درہم چکے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر پھٹے پرانے کپڑے پائے اے پیسے پھڑے تے صدیق طور پہ میں نو رب دی عزت دی قسم ہے اجے صدیق میرے آقا کو نہیں پہنچیا آسمان تو جبرائیل پہلے نبی پاک کو لا گئے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول جبریل آئے ادھر صدیق آئے اجے سلام عرض کردہ پہ تے حضرت جبرائیل نے ابو بکر دیاں ساریاں گلاں پہلے ہی میرے آقا نو سنا دیتیاں نے رضی اللہ تعالیٰ نو آقا فرمان دینے اے ابو بکر پیارے اے میرے کول جبریل آئے تے جبریل کہہ رہے ہیں آج تیری اس اثار سخاوت رب بڑا راضی ہے اے ابو بکر اللہ پاک نے سپیشل جبرائیل نو بھیجے ہے ایک تے جبریل کہہ رہے ہیں پہلی گل اللہ پاک فرماندے نے ابو بکر نو رب دا سلام آکھو
تے دوجا پیغام تے سنیا پہلا سلام رب نے بھیجے آقا فرماتے نے ابو بکر اللہ پاک نے جبرائیل دے ذریعے تینوں سلام بھیجے حضرت ابو بکر سلام دا جواب دیندے نے نال آقا فرماتے نے ابو بکر اے جبریل کہہ رہے ہیں اللہ پاک فرماتے نے اللہ پاک پوچھ رہے نے جبریل جا میرے محبوب نو کہہ دے ابو بکر نو پوچھو اے جڑے بڑے پرانے کپڑے پائے نے جنوں 28 ٹانکے لگے نے کہ آئے نا بڑے پرانے کپڑے آتے کپڑے پہن کے کیا رب تے راضی بھی ہے کہ کوئی نہ کیا ابو بکر اپنے رب تے اس حال اندر راضی ہے کہ نہیں آقا فرماندے نے صدیق اے جڑے کپڑے پائی پھٹے پرانے اللہ پاک پوچھ دے پہنے کیا تو رب تے راضی ہے کہ نہیں خدا دی قسم ابو بکر دیاں چیخاں نکل گئیاں ڈیکراں نکل گئیاں زارو قطار روئی جاندے تے رو کے آندے نے سونے یہ تے پھٹے پرانے کپڑے نے آج اگر ابو بکر دی چمڑی بھی اتار دیتی جائے ابو بکر پھر بھی اپنے رب تے راضی ہے ابو بکر پھر بھی اپنے رب تے راضی صدیق پھر بھی اپنے رب تے راضی حضرات میں عرض کرنا چاہنا اسے لیتے قرآن آمدہ ہے حضرات غزوہ تبوک دا موقع قرآن کہہ رہا ان اللہ اشترى من المؤمنین قرآن میں تیری عظمت تو صدقے جاواں ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم اللہ پاک مومنین دی عظمت اور شان صفتاں بیان فرما رہے اگے فرمایا التائبون العابدون الحامدون السائحون سائحون الراکعون الساجدون آمرون بالساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین اللہ پاک فرمان دینے اے مومنین جنہاں نال میں سودا کیتا جان تے مال دے بدلے رب نے جنت دے دیتی ہے فرمایا جان تے مال اللہ پاک فرمان دینے میرے راہ اندر قربان کرو اپنا مال جڑا رب نے دیتا ہے جان او جڑی رب نے دیتی ہے تے بدلے اندر جنت للو حضرات میری طرف دیکھے آجے رب دا دیتا واپسی لٹا کے بدلے اندر جانا اسے لیتے پھر میں نو کہنا پہ رہا میں دل دے ہتھوں مجبور ہاں ایک دو جملے ذرا محبت نہ سن لے آجے صحابہ دتیاں نے جانا صحابہ دتیاں نے جانا صحابہ دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے گھر بار بیوی بچے وار دیتے نے
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو وہ ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو وہ ذرا بھی نہیں ڈولیا اگ دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کنے سانو کنے سانو حوصلے بلال دیتے نے کیسے سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ادھر کیے جمعرات دا دن میرے پاک پیغمبر علیہ السلام 30,000 مجاہدین دا لشکر لے کے ایتھوں تر پیندے نے مدینیوں نکل پہ گل سنیاں جے آقا دی عمر 60 سال نالو اوپر ہو گئی اور میرے پاک پیغمبر دی زندگی دا آخری غزوہ تبوک حضرات رجب دا مہینہ آمینہ دے لال جدو 30,000 دا لشکر لے کے ترے آقا نے پیچھے حضرات خلیفہ محمد بن مسلمہ رضی اللہ تعالی عنہ نو بنایا ہے اس جنگ دے اندر آقا اپنی بیویاں وچوں کسے نو نال نہیں لے کے گئے اکثر غزوات اندر سفر اندر آقا بیویاں دے اندر قرہ ڈال دے کہ جن دا نام نکل آؤندا نال لے کے جان دے اے جنگ تبوک غزوہ تبوک کو غزوائے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم کسے نو حضرات بیوی نو نال نہیں لے کے گئے سنیا جے حضرات نال میرے پاک پیغمبر دے چند صحابہ جنہ کل مال کوئی نہیں ہے مخلص نے سواری کوئی نہیں جانا چاندے نے ایک دا نام ایک صحابی دا نام رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر دے غلامہ وچوں ایک صحابی دا نام علبہ بن زید رضی اللہ تعالیٰ میں قربان جاواں میں صدقے جاواں اے نبی پاک دا او صحابی ہے اندے کول نہ کھجورانے نہ مالے نہ دولتے ادھی رات دا ویلا ہے ادھی رات دا ویلا انہیں تہجد پڑی تے رو رو کے دعاواں کر رہے ہیں یا اللہ میں اپنی عزت دا صدقہ کرنا قبول کر لے دولتاں کوئی نہیں پیسے کوئی نہیں یا اللہ کسی نے میرے نہ زیادتی کی تھی میری عزت دے ڈاکہ ڈالیا میں تیری رضالی معاف کرنا ہوا اے صدقہ قبول کر لے لاہور والے ہو صبح فجر دی نماز آقا نے پڑھائی آقا فرمان دینے او میرا صحابی جنہیں رات عزت دا صدقہ کیتا ہے کون ہے او صحابی جنہیں عزت دا صدقہ کیتا ہے کون ہے ایک چپ رہا آقا فرمان دینے میں نو جبریل دس گیا ہے رب نے تیری عزت دا صدقہ قبول کر لے آئے